دے احناف کل کاروان دے حنفی یم دیوبندی ہو حنفی یم دیوبندی زما ذوق لے پہچان دے امام حضرت نعمان دے احناف کل کاروان دے حنفی یم دیوبندی ہو حنفی یم دیوبندی مسلک میں دے دے دیوبند دا غیراتونو کرم جون باس کاؤ ما پا دلیل یم سر با کب سر بولا وڑے میں عرض میدان یم بادیلو رتو پان ران تیر تکلی اغیار تیر غم یما گزار حق پرستو سرا یما زود حق یم پیروکار مخلا میں سوک نرازی ہو حنفی یم دیوبندی زما سوک لے پہچان دے امام حضرت نعمان دے احناف کل کاروان دے حنفی یم دیوبندی ہو حنفی یم دیوبندی جہاد کا طریقت دے دے میں کاروان جامعات شغل میں درس و تدریس کڑے میں ہر یو خدمات دا غیرات میں چرچا کر صفات میں ارچا رانت دی قدیانان دا یہود و ایجنٹان زما مشرق جون دے بی مولانا فضل الرحمن دا دہاق جنگ باگٹی ہو حنفی یم دیوبندی زما سوک کل پہچان دے امام حضرت نعمان دے احناف کل کاروان دے حنفی یم دیوبندی ہو حنفی یم دیوبندی مفتی نادم محمودی کڑی پری حملے دازماری ہر یو عالم دا دیوبند ہو زالا راما قیمتی پھر مشی عزاز الہادار یوم پلرونا سجاد الحجازیم شاعر جمعیتیم مشکور دیر دارب غنیم ہو حنفی یم دیوبندی زما سوک کل پہچان دے امام حضرت نعمان دے احناف کل کاروان دے حنفی یم دیوبندی ہو حنفی یم دیوبندی زما سوک کل پہچان دے امام حضرت نعمان دے احناف میں ترجمان دے حنفی یم دیوبندی ہو حنفی یم دیوبندی حنفی یم جمعیتی حنفی یم غیرتی حنفی